الزواجر دے اندر حافظ ابن حجر اسقلانی نے اللہ دے نبی دا ایک فرمان بیان فرمایا ہے. میں اپنی تقریر دے اینڈ تے وہ فرمان ضرور سنا کے جانا چاہنا. اگلی باری حضرت ابو بکر دے آوان گے. سرکار فرمانے جڑا بندہ جان بجھ کے کئی دن نماز نہ بنے, نماز چھوڑ دے وے, انہوں 5 عذاب دنیا چ ملن گے. 3 عذاب مردے ٹائم, 3 عذاب قبر وچ, 3 عذاب قیامت والے دن. بے نمازی نو دنیا دے اندر پہلا عذاب اے ملے گا کہ اودی عمر وچوں برکت مک جائے گی. دعا عذاب ملے گا اودے رزق وچوں برکت مک جائے گی. ہوے گا ارباں پتی تے ہر وقت ہائے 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 ہائے. اور اگر ہوے گا نا نمازی, لاکھ روپیہ بھی ہوے گا تے آکھے گا الحمدللہ رب العالمین. بے نمازی ہوئے گا تے ہائے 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 پیسہ, اور اگر نمازی ہوئے گا تے اللہ دا شکر ادا کریں گا. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمانے توبہ توبہ. حافظ ابن حجر نے الزواجر دے اندر جملے بیان فرمائے سرکار دے کہ بے نمازی نو تیسرا عذاب دنیا وچ اے ملے گا کہ اودے چہرے تو نیک لوگاں دا نور ختم ہو جائے گا. تے چوتھا عذاب بے نمازی نو دنیا چ ملے گا کہ ادا کوئی بھی نیک عمل اللہ قبول نہیں کرے گا. روزے رکھے گا بے نمازی قبول نہیں, حج کرے گا بے نمازی قبول نہیں, زکوٰۃ دے گا بے نمازی قبول نہیں, صدقہ خیرات کرے گا بے نمازی قبول نہیں, حتیٰ کہ کوئی بھی دعا کرے گا توبہ میرے اللہ. اللہ دے نبی نے فرمایا بے نمازی دی کوئی بھی دعا اللہ قبول نہیں فرمائے گا. اور 5واں عذاب بے نمازی دوئے ملے گا کہ اللہ دے نیک بندے جدوں دعاواں منگن گے اللہ ساری امت دے حق وچ قبول کر لوے گا تے نمازیاں نو وچوں کٹ دے وے. استغفر کہ کہنا ہے استغفر. اے نیک بندے دعاواں منگنے اللہ بیماراں نو شفا دے. اللہ دے نبی فرماندے نے اللہ ہور بیماراں نو شفا دے دے گا تے بے نمازیاں نو وچوں کٹ دے گا. اے نیک لوگ دعا منگدے نے اللہ ساڈیاں گناہاں نو معاف فرماؤ, اللہ ساریاں گناہگاراں دے حق وچ قبول کر لوے گا تے بے نمازی گناہگاراں نو وچوں کٹ دے گا. اسی دعا منگنے اللہ ساڑھے رزق وچ برکت دے تے سرکار فرمانے نے اللہ ساریاں دے حق وچ قبول کر لویں گا تے بے نمازیاں نو وچوں کٹ دے گا. 3 عذاب مردے ٹائم بے نمازی نو ملن گے, ہر حال وچ ملن گے. پہلا عذاب بے نمازی بھکھا مرے گا, دوسرا عذاب پیاسا مرے گا. اگر 7 سمندراں دا پانی انہوں پلا دیتا جائے تے اودی پیاس نہیں بجھیں گی. اور تیسرا عذاب مردے ٹائم بے نمازی نوے ملے گا کہ او چڑ کے مرے گا, ذلیل ہو کے مرے گا, اپنے بستر تے ایڑیاں رگڑدیاں مرے گا. قبر دے اندر 3 عذاب بے نمازی نو ہر حال وچ ملن گے. پہلا عذاب بے نمازی دی قبر تنگ ہو جائے گی, سجیاں پسلیاں کھبیاں دے اندر, کھبیاں پسلیاں سجیاں دے اندر. اور دوسرا عذاب بے نمازی نو اے ملے گا کہ اودی قبر اگ نال بھر دیتی جائے گی. تے تیسرا عذاب ملے گا کہ شجاع الاقرا نامی ایک سب قیامت تک انہوں ڈنگ ماردا رہے گا. ایک باری ڈنگ مارے گا او زمین دی تہ تک چلا جائے گا, پھر باہر آئے گا, پھر ڈنگ مارے گا, حتیٰ کہ قیامت تک یہی عمل بار بار ریپیٹ ہوتا رہے گا. تے قیامت والے دن 3 عذاب بے نمازی نو ہر حال وچ ملن گے. پہلا عذاب اللہ بے نمازی نال غصے نال پیش آئے گا, اور دوسرا عذاب بے نمازی دا حساب و کتاب سختی نال لیا جائے گا. اور مینوں کوئی بندہ اپنے دل کو پوچھ کے دسے کیڑا جنا ہے جڑا اللہ جدے کولو سختی نال حساب لوے تے او بچ کے تے پار چڑھ جائے. میں تے اپنے بزرگاں کول سنیا ہے قیامت والے دن سختی نال نہیں بچن لگے بندے, اوہی بندہ بچے گا جدا حساب اللہ اپنے فضل نال لوے گا. تے سلطان العارفین سلطان واؤ آپ فرماندے نے کہ نہ میں سیر نہ پا چٹا کی تے نہ پوری سرسائی ہوں, نہ میں تولا
تے نام ماسا ہن گل رتیاں تے آئی رتی ہواں ونج رتیاں تلنا تے او وی پوری ناہی وزن تول پورے ونج ہو سن باہو جداں ہو سی فضل الہی ہوں میاں صاحب کہتے ہیں عدل کریں عدل کریں تے تھر تھر کمن اے اونچیاں شاناں والے او فضل کریں تے بخشے جاون اے میں ورگے کالے اور قیامت والے دن بے نمازی نو اللہ غصے نال حساب و کتاب لویں گا سختی نال لویں گا الزواجر دے اندر حافظ ابن حجر نے تیسرا عذاب قیامت والے دن بے نمازی دا بیان فرمایا ہے کہ اللہ انہوں دوزخ داخل فرما دے گا اور وعدہ کرو اللہ 5 وقت نماز دا پابند بنا دے آمین اللہ سانو نمازی بنا دے وے آمین بولو اللہ ساڑے بچیاں نو نمازی بنائے آمین بولو اللہ ساڑیاں بیویاں نو نمازی بنائے پورا معاشرہ نمازی بن جائے بس کر میاں محمد بخشا تے موڑ قلم دا کوڑا ساری زندگی دکھ نہیں مکنے تے ورقہ رہ گیا تھوڑا